اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آیاں تے ویکھن آیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ تے آ ڈیرا پئے بناندے ساں تے اکرم وی سن کے لاہوروں آ گیا۔ چلو، اوہدی وی شرکت وچ ہو گئی اے۔ تے سامان والا دے ماموں وی آئے نیں۔ تے سرکار لکھدے نیں، اول نام رب دا لکھاں تے نامے دا سرنامہ، او ننگا روپ بندے دا کجیو سو تے بخش جثے دا جامہ۔ تے رستہ صاف نبی دے پچھے، ہور نہ جانو کوئی۔ او کرے شفاعت آ ساڈی تے تاں ای ملسی ڈھوئی۔ سبحان اللہ۔ تے سدا نہیں ہتھ مہندی رتے، تے سدا نہ چھنکن ونگاں، سدا نہ چھوپے پا محمد، تے رل بہنا وچ سنگاں۔ سدا وقت اکو جیہا تے رہندا نہیں۔ کیا بات ہے، بالکل شک، بے شک۔ کل کی سی تے اج کی ہے؟ ہاں جی، بے شک۔ دن بدن فرق پیندا جاندا ہے۔ بے شک۔ تے سہن بلا جو دردوں بھریا، او بن دردوں کجھ نائیں۔ نڑاں کماداں فرق روہ دا، او کیا کانے کیا کائیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ تے مرشد دا احسان میرے تے، او سار لے محتاجاں، او رکھوالا سدا محمد، تے اوسے نوں سب لاجاں۔ سبحان اللہ۔ اکرم میاں صاحب ہوری پئے جاندے سن۔ جی، جی۔ تو اک پنڈ دے وچوں گزر ہویا۔ جی، جی۔ تے اوتھے مستری لگے، مزدور ہے جو ساڈے لگے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ دنیا مسافر خانہ جو ہے۔ مسافر خانہ، بے شک، بے شک۔ تے آہلنے ہی ایتھے سارے بناندے نیں پئے، آہلنے بناندے آ، توڑ کسے دا وی نہیں چڑھیا، ٹر جانا سوکھا۔ خواہشاں طلباں جیوں جیوں ودھن پیاں ودھدیاں نیں۔ ہاں جی۔ تے اوہناں ویکھیا مستری لگے تے اوہ حقہ تماکو پیا، گہمو گہم پیا ہووے۔ ہاں جی۔ تو دیہاڑی دو جتل جانا سن، رہ کے واپس جس ویلے آئے تو اوتھے کوئی نہ مستری، نہ کوئی گل نہ بات۔ ہاں جی۔ تو اوہناں پچھیا، بھائی، ایتھے پرسوں تے بڑی گہمو گہم سی تے اج کی ہے؟ اوہناں آکھیا بھئی جیہڑا بناندا سی پیا، فوت ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے سرکار اوتھے لکھدے نیں۔ ہاں جی۔ آ بلبل باغ چمن دے اندر تے آہلنا رہی اے بناندی، نہیں سو چڑھیا توڑ محمد، تے اڈ گئی اے کرلاندی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے جنہاں دکھاں وچ دلبر راضی، اوئے اوہناں توں سکھ وارے، دکھ قبول محمد بخشا، تے راضی رہن پیارے۔ تے اک نہ آس تیرے در اتے، تے اک نہ تک کمائیاں، اک نہ بہت کمائیاں کر کے تے آخر آن گوائیاں۔ تے کوئل کمرے او کو کو کردے، تے کیسی کوک سناندے، او کتھے سکھ محمد بخشا، ایہہ بھرے جان دکھاں دے۔ جیہنوں پچھو کوئی نہ کوئی دکھی ہووے دا۔ دکھی، دکھی۔ تے فضل کریں تاں ڈھوئی سائیاں، او عدلوں نہیں چھٹکارے، فضل تیرے دیکھی اتے میں پاپ کمائے نیں بھارے۔ تے عدل کریں تے تھر تھر کمبدے، او اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون او میں ورگے منہ کالے۔ تے لکھاں بیر بیری نال لگدے، او کجھ جھڑ جاندے نیں کچے، جیہڑے پکے رہن محمد، تے اوہی کھاندے نیں وٹے۔ تے مٹھا میوہ بیری دیوے، تے فیر وی وٹے کھاوے، صبر بیری دا ویکھ محمد، او نیکیاں کردی جاوے۔ سبحان اللہ۔ تے مرد ونگارے او کدے نہیں آرے، تے جیوں کر شیر مریلے، او مرداں اتے آؤندے رہندے اوکھے سوکھے ویلے۔ کیا بات ہے جی، کیا بات۔ تے موتی چھوڑ مصر نوں چلیا، او سپ پچھوں کس کم دا، ملنا نال نصیب محمد، او کی بھروسہ اے دم دا۔ کوئی پتہ اے؟ کوئی نہیں جی، کوئی نہیں۔ ہاں؟ کوئی پتہ نہیں، 1 سیکنڈ دا نہیں پتہ۔ نصیباں نال میل ہوندے نیں۔ کئی بندے جیہڑے نیں آہندے نیں، اسیں کئی واری تیاری کیتی اے، کوئی نہ کوئی وچ وجہ بن جاندی اے تے نہیں اوہ میل ہوندا۔ ہاں جی، بے شک۔ اس طرح ہی ہے۔ تے اگے سرکار لکھدے نیں۔ جی، جی۔ او چنگی مندی سجناں کولوں تے سہ واری ہو جاندی، یار یاراں دا گلہ نہیں کردے تے اصل پریت جنہاں دی۔ تے نہ ملیے تاں ملیے نائیں، او جے ملیے تے ہس کے مٹھا بول اندر وڑ لئیے، او دل اگلے دا کھس کے۔ کیا باتاں نیں جی، کیا باتاں نیں۔ تے حاجی صاحب، میاں صاحب لکھدے نیں۔ جی، جی۔ او پتل دا کدی سونا نہیں بندا، تے سرما بنن نہ کولے، کانواں دی کی قدر محمد، او جتھے بلبل بولے۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔